آکھیا عبداللہ تیرے باپ دی ایک میرے تھے بڑی وڈی نیکی ہے جدو سارا زمانہ تیری ماں دے خلاف ہو چکیا سینا ہر زبان امی ایسا تے پونک رہی سینا جدو سارے آنے میرے پیغمبر دے سامنے مخالفتہ کی تیاں تیرے ابو نے کھڑا ہو کے آکھیا جی اللہ دے نبی جی پریشان نہ ہویا جے جیڑا اللہ توانو پاک بنایا وے نہ پاک بیوی توڑے بستر تے بٹھا نہیں جے سکدا ایسا اللہ دا انتخاب سبحانک ھذا بہتان عظیم فرمایا تیرے بابے نے اور جدو سارا زمانہ میرے خلاف سی میرا باپ ابو بکر میری گل نہیں سی سندا میری امامی میری گل نہیں سی سن دی انہاں کافرم جدو سازشاں کیتیاں نے اور یارو پتہ جے نا عزتدار بچیاں تے جدو الزام لگ جاندے نے اور غیرت مند بیبیاں تے اور جدو انج برائی دے دبے لگ جاندے نے یا تے اپنے آپ نو ختم کر لیندیاں نے عزتدار باپ دی بیٹی اور کدے بھی الزام برداشت نہیں جے کر دی ایمیں نہ محلے دارم دے اندر اپنی انگلیاں اٹھایا کر ایمیں نہ آکھیا کر اے دی بچی نہیں جے ٹھیک اے دی بیٹی نہیں جے ٹھیک پانی بند کرنا والا عشق مارے اور جدو زخمی ہو کے زمین تے گرے آوے آمدہ پانی دیو تھوڑا جیا پانی دیو پیاس لگیے اے پیاس نے ستایا وے ایک کون والا آیا آمدہ بدبخت آؤ تینو او یاد نہیں آیا جدو حسین دا بیٹا پانی مانگ دارے آوے اور جدو نبی دا نواسا پانی واسطے سوال کر دارے آو اے ظالم پانی پانی کر داؤ زمین تے گریا تے جہنم رسید ہو گیا وے تیسرا قاتل نکلے آوے اور لوگوں ایک کون ہے اور جڑا حضرت علی اصغر توجہ کرنا اس قاتل دا نام سنے آمدے اے تیسرا قاتل خولی اے دا نام ہے حضرت حسین اور خیمے چو آواز آئیے آکھیا ویر حسین اندر آجا علی اصغر رو رے آئے اے سیدہ زینب کہندیاں نے حسین ساڈا بچاوے اے پتہ ہی نہ اور جڑا کر دے اندر سب تو چھوٹا بچہ ہوندا وے اے پینامی پیار کر دیاں نے ویر بھی پیار کر دینے اے سارے آندیاں محبتاں بڑیاں ہوندیاں نے بھائی عمیر محمدی صاحب نو میں کہہ رہا ساؤں اللہ پاک نے نانو بیٹا دیتا ہے حسن ماویہ میں ایک دن نام دے گھر گیا کدی او پھڑ دے کدی او پھڑ دیے میرے ابیرہ محبت دیاں گلاں اور جڑا سب تو چھوٹا ہوندا وے او دا پیار بھی او دے نال الگ ہوندا وے آکھیا ویر حسین اندر آؤ نا اے بچہ علی اصغر پیاس اندر رو رے آوے اور سانو ڈر لگ داوے اور ساڈا بچاؤ پیاس دی وجہ تو شہید نہ ہو جاوے حضرت حسین نے اٹھایا آکھیا اوے اہل کوفہ دیو لوگو ساڈا پانی باندے اوے بچے تے ترس کھاؤ اس میرے بچے نو تھوڑا جیا پانی دے دے وہ میرے ابیرہ توجہ کرنا اور جدو پانی منگے آوے ایک بھائی مان اے جڑا خولی نام دا بندہ انہیں تیر چلایا وے حضرت علی اصغر دے حلق دے اندر تیر لگے آوے حضرت علی اصغر دا تیر جو حسین نے کڑے آوے اور جدو تیر کڑے آوے جو بیٹے نو لٹایا حسین مٹیاں پا کے رو رے آئے اور جوان بیٹے کی میت پر جو نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اور لوگو حضرت حسین داؤ اور جدو اے بیٹا شہید ہویا وے اور جگر فاطمہ داؤ بیٹا علی داؤ اور کربل دی دھرتی بسامن سی آیا اور دھرتی جدے بل نہ تک دا سی کوئی اور سید انو سینے لامن سی آیا روم دے سی بچے نہ ملدا سی پانی
روندا اے دل جد سندا کہانی جا اصغر لئی سید نے پانی سے منگیا اے دشمن اگوں تیر چلاون سی آیا ریت سی تپ دی لو پئی سی جل دی اے گرمی غضب دی اگ جی میں بل دی اے پیاس دے کارن ہویاں خشک زبانا اینا بچیاں تے ترسنا کسے نو سی آیا حضرت حسین دا بیٹا اے شہید ہویا وے اے بیمان اے مختیار دے بندے کافلاؤ کربلا دے میدان اندر آئے نے اے بیمان کھولی آیا وے انہوں تیر مارے گئے نے انہوں تلوارہ لگیاں نے اے زمین تھے گرے تھے آوازاں دے کے کہہ رہے آوے اے تیر مارو اے ہور مارو میں علی اصغر نو شہید کیتا وے اے میں نو اور مارو اے ظالم اپنے منہ چو اقرار کر رہے آوے اے جلدی تیر بساؤ اے میری جان نکل جاوے آج میں نو پتہ لگ گیا وے لے کے جاواں گے اسی اپنے بھائی دا بدلہ لے کے واپس جانا میں حضرت حسین نکلے نے ایک اور مقام تے پراؤ ڈالیا گیا ایک خبر دین والے نے آکھیا حسین 18,000 کوفیاں نے آج حسین دا ساتھ چھڑ دیتا وے اینا تھوڑی بیت توڑ دیتی ہے اور صرف پیسے ہم دی لالت دے اندر صرف کرسی ہم دی لالت دے اندر ابن زیاد بیمان نے نا اعلان کیتا وے جڑا حسین دی بیت توڑے گا انہوں انعام دیتا جائے گا انہوں پیسے دیتے جان گے اینا سارے آنے حسین دی بیت توڑی انکار کر دیتا وے حضرت حسین نے مشورہ کیتا وے فرمایا ہن اسم جانا ہی جانا میں 61 ہجری یکم محرم دا دن آیا 61 ہجری ہجرت 61 سال بعد حضرت حسین آئے نے میدان کربلا دے اندر آئے نے امیر ابیرہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مقام نینوا دے قریب آگے اور نہر فرات دے قریب آگے کربلا دا میدان حضرت حسین اور خیمے لگ گئے نے اور جدو خیمے لگے نے حضرت حسین دیاں بیٹیاں اور بیوی تے سارے خیمے دے اندر اے با پردہ جنتی شہزادیاں خو عورتاں اے ساری ہم جدو خیمے دے اندر گئیاں نے حضرت حسین ہوتے نماز پڑھ رہے نے حضرت حسین امیر ابیرہ اللہ تعالیٰ دی عبادت کر رہے نے اور 9 محرم دا دن آگے آوے اور 7 محرم والے دن امیر ابیرہ ایک کافلہ آیا وے اینا کافلے دا جڑا امیر حضرات توجہ کرنا عمر بن سلمہ آکے کہنے لگا حسین یزید دی بیعت کر لو آکھیا میں بیعت نہیں کرانگا فرمایا یا واپس ٹور جاؤ آکھیا واپس بھی نہیں جانا میں یزید نال ملاقات کرنا چاہنا آمدہ جے یزید دی بیعت نہیں کرنی میں پھر تواڈے سر تے ہی کھڑا رہواں گا اور 7 محرم دا دینے انہیں جڑی نہر فرات نا ابن زیاد بیمان نے ظالم نے ایتھے پہرے لگا دیتے نے اور سارے پانی پین گے نبی دے نواسے پانی نہیں پین گے اہل بیت تک پانی نام جاوے امیر ابیرہ جدو انہیں پہرے لگا دیتے گئے نے آکھیا چاچاؤ عباس نکلو نہ اٹھ کے پانی لے کے آو وضو کریے اے پانی لین واسطے گئے نے امیر ابیرہ نماز ادا کیتی ہے نا 9 محرم دی رات دا دینے حضرت حسین نے آکھیا خطبہ دیتا تھے آکھیا اوے اہل کوفہ والے ہو توجہ کرنا اندرہ حضرت حسین کہیں دینے اہل کوفہ والے ہو تو ساں قداریاں کرنیاں شروع کر دیتیاں نے تو انہوں پتہ ہے میں کون میں او حسین اور جنہوں پیاس لگ جاوے تے میرا نانا اپنی زبان میرے منہ دے اندر پا دیندہ سینا میں او حسین
اور جڑا نماز پڑھ دیاں اپنے نانے محمد دی کمر تے بیٹھ جاواں تے میرا نانا لمبا سجدہ کر دیندہ سینا میں اوہی حسین اور جدے بارے میرے آقا نے آکھیا سی الحسین منی وانا من الحسین رضی اللہ تعالی حسین میرے بچوں میں حسین بچوں آکھیا اوے کوفی و ظالم میں اوہی حسین جدے بارے میرے نانا محمد نے آکھیا سی الحسن والحسین شباب اہل الجنہ اے جنتی نوجوان دے سردار نے میرے ابیرہ ظالم و غداریاں کیتیاں نے میرے ابیرہ رات گزریے ایک آن والے نے آکھیا حسین ان تینوں اساں شہید کر دینا میں اور 9 محرم دا دینے رات دا ٹیم خزید حضرات خیمے دے اندر آرے زبان درازیاں کرے میرے ابیرہ توجہ کرنا داراؤ اور لوگو حضرت عمر کون عمر بیت المقدس دی طرف ٹور پینے تے چل دیاں کدی عمر سواری تے سوار ہو جام دینے تے کدی غلام سواری تے سوار ہو جام داوے میرے ابیرہ سفر ہو رہے آوے تے جدوں بیت المقدس دے لوگ جڑے نے بڑے بڑے سردار سامنے بیٹھے ہوئے نے باری آ گئی ہے غلام دی غلام سواری تے سوار ہون دی باری آ گئی ہے تے غلام کہندہ عمر جی تسی بیٹھ جاؤ اے لوگ کی کہنگے فرمایا پتہ نہیں لوگ کی کہنگے میں قیامت نو اپنا حساب بھی دینا میں تیری باری آ گئی سواری تے بیٹھ جاؤ اے جو غلام سواری تے بیٹھے آوے عمر نے مہارا ہاتھ دے اندر پھڑ لئیاں نے میرے ابیراؤ او وقت یاد پیا آمدہ ہے جدوں سرکار عمر دے ہاتھ وچ مدینے تو فلسطین تائیں ہر شار عمر دے ہاتھ وچ ہزاراں لکھاں فوجاں دی کتار عمر دے ہاتھ وچ پر نوکر ہے سواری تے مہار عمر دے ہاتھ وچ رضی اللہ تعالی عنہ جو سواری دی مہار پھڑیے نوجوانوں عمر جا رہے نے سامنے بیت المقدس اے سارے سردار بیٹھے نے تے آمدے نے اوے ویکھو مسلمان نام دا حکمران آ رہے آجے اوے ویکھو عمر سواری تے سوارو کے آ رہے آوے اوے کسے آواز لائیے اوے نانا سردارو او جڑا اوپر بیٹھاوے عمر نہیں جے اے جنہیں مہار پھڑیے اے عمر بن خطاب جے اے 22 لاکھ مربع میل دا حکمران جے اور جدو اینا نے سنے آمیں تے ایک بولن والا پتہ کی آمدہ حاضر لذی رجلن نجدو فی کتابنا آمدہ اللہ دی قسم اے ہوئی عمر جے اے ہوئی سچا عمر جے اے دا ذکر اساں اپنی تراب دے اندر پڑے آوے اے غلام نو عزت دے وے گا اے غلام نو سواری تے سوار کرے گا اے نوجوانوں اکثر میں نو لوگ شکوا کر دینے حضرت جی اسی غلام نوکرہ ایک جگہ تے اسی کام کرنے آؤ تے ساڑا مالک زبان درازیاں کر داوے انو گالیاں کھڑ داوے اے نوکرام دا عدب کرنا حضرت عمر دی سنت جڑے غلام ہوندے نے انہاں نو چڑکیا نہ کر گالیاں نم دیا کرنا اے جڑے غلام ہوندے نے حضرات توجہ انہاں دیاں دعاواں اللہ رد نہیں جے کر داؤ اپنے ملازمہ دنال ظلم نہ کریا کر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی آئے نے اے سارے حیران ہو جام دینے اور ناکھیا اے ہوئی عمر بن خطاب اور اس عمر دی ادا دی وجہ تو اللہ نے بیت المقدس دیاں فتح عطا کر دیتیاں خود مہار ہاتھ اندر تے غلام سواری تے سوار عدل انہوں کیا